آ گئی زیادہ انتظار نہیں کروانا ذکر حسین جو بیٹھن والے ہو میرے پیر دا ذکر سنن والے ہو رات دن میرے پیر دا ذکر سن کے آنسو بہان والے ہو سامن دی چڑی لاؤن والے ہو رم جھم لاؤن والے ہو آؤ پھر میرے پیر تے آن والے مصائب دا تذکرہ کر لیے میرے امام پاک خیمے دے اندر نے شہزادے شہید نے پہ اندر اچانک میرے امام پاک جو کھلوتے نے بی بی شہربانے آ جاندیاں نے سیدہ زینب آ جاندیاں نے آ کے عرض کر دیاں نے سیدہ زینب ویر ہے ننا جا شہزادہ اے علی اصغر ویکھو نا اپنے لباتے کیویں ہونٹ ہونٹا تے کیویں زبان پہ پھیر دے اس شہزادے نو لے جاؤ ہو سکدا ہے کوئی ظالم پانی دے دے میرے امام فرمایا او سیدہ ایتھے کیویں ہو سکدا ہے کوئی پانی دے دے یہ ظالم کدے بھی پانی نہیں دین والے پر میں اتمام حجت واسطے چلا جانا اے نہ ہوئے کل کو کبھی حسین تے بھیک منگن واسطے یزیدیاں کو پانی واسطے چلا گیا سی کوئی نہ آکھو حسین تے پانی منگن واسطے ٹر گیا سی فرمایا میں حسین ٹر جانا اتمام حجت واسطے میدان جنگ دے اندر ٹر جانا حشر دا میدان ہوئے گا کہ کل نو اے نہ آکھن یزیدی مولا حسین نے تو پانی منگیا ہی نہیں سی کہ پانی منگ لیندا اسی ضرور دے دیں گے میرے امام پاک اے دو گلاں سمجھ لے تاکہ تینوں پتہ لگ جائے میرا پیر پانی نہیں سی منگن گیا اگر میرے پیر کو پانی نہیں لوڑ ہوندی اللہ دی رضا تے راضی نہ رہنا ہوندا اور پھر یہ گل کہنی ہوندی کہ مولا اسی اس امتحان دے قابل نہیں ہوں اس بوجھ نوں چک نہیں سکدے مولا پانی دے دے منبع ولایت دا شہزادہ سی کربلا وچوں چشمے جاری ہو جاندے لوگ جننے بھی ولایت دے سلسلے نے اے مولا علی تو چلے نے اس جگہ بڑی محبت بہت اچھا تھوڑا جہا اس جگہ تو میں شہادت پڑھن لگا ہوں میرا منہ کدی ادھر جانا کدی ادھر میرا منہ اوپر نہ چڑھانا پڑے بڑی مہربانی اللہ تین خوش رکھے میرے امام پاک جس ویلے خیمیہ دے اندر نے آپ فرما دے میں لے جانا جدو خیمیہ دے اندر جا میرے آقا علیہ الصلوۃ والسلام دا دوترا امام حسین نے جلدی دے نال امام علی اصغر نو پکڑ لیا سینے نال لا لے ماں کہندی ہے یا امام انج کریا جے اے شہزادے نو سینے نال لا لیا جے ویکھیا جے کتے گرم لوگ تھپیڑیاں نال اے شہزادہ کتے مرجا نہ جاوے ویکھیا جے گرم لوگ تھپیڑیاں نال شہزادہ ننی جی کلیے جڑی اجے پھٹ گئی ہے پئی کتے کمرا نہ جاوے میرے امام پاک جس ویلے گلاں پہ سن دے نے لوگ قدرت مسکرائی ہوے گی تقدیر مسکرائی ہوے گی اے گرم لوگ تھپیڑیاں تے بچان والی بی بی انہیں تھوڑی دیر گزرے گی شہزادہ تیراں نال ونیا آوے گا لوگ میرے امام نے امام علی اصغر نو جلدی نال سینے نال لا لیا وے پاؤ تے کپڑا دے کے میرے پیر نے سینے نال لا کے جدو خیمے چ نکلے نے سیدہ سکینہ بھی میرے پیر دے نال میرے آقا دا میرے امام دا پلہ پکڑیا ہوا وے میرا پیر ہنے پانی پی کے آ جائے گا کوئی گل نہیں جے سکینہ تیرے آئیے تے کی ہوا ہنے میرا پیر اصغر پانی پی کے آ جائے گا میرے امام جس ویلے شہزادے نو سینے نال لا کے کربلا تے اس میدان جنگ اندر ٹر جاندے نے دوروں یزیدیاں دی نظر جو پئی کہندے نے لگدا قرآن لے کے حسین آ رہے اگر قرآن پیش کرے تو گل نہ بنیا دے جنہ چر یزید کے ہاتھ بیٹھ نہ کرے نہیں تو قرآن دا بھی لحاظ نہ کریا جے حضرات مکرم گل سمجھاتا جاؤں یزید ہاتھ بیت میرا امام کیوں نہیں سی پیا کرتا اس واسطے کہ یزید ایک شرابی بندہ سی ایک زانی بندہ سی ایک فاسق آدمی سی ایک فاجر آدمی سی شریعت اسلامیہ دی حداں نوں پامال کرنے والا سی میرے امام نے لوگاں نوں ایک فکر دیتی لوگوں میں حسین تہاڈے واسطے ایک ایگزامپل سیٹ کر کے جا رہا ہوں جدو حق دی بات آوے تے ڈٹ جایا جے اپنے مسلک دی بات آوے ڈٹ جایا جے اپنے دین دی بات آئے ڈٹ جایا جے باطل دیاں اکھاں وچ اکھاں پا کے کھلو جایا جے اے حسینیاں دی سنت کبھی شرابیاں نوں ووٹ نہ دیا جے کبھی بد کردار بندے دے قریب نہ جایا جے کبھی ایہو جی سیرت مالک بندے دے قریب نہ جایا جے میرے امام پاک نے جس ویلے میرے امام شہزادے نوں لے کے جس ویلے میدان جنگ اندر ٹر جاندے نے کڑ موڑ دے مکینوں کی ہوا میرے امام نے لوگاں نوں خطاب فرمایا لوگوں ننے بچیاں نال کسے دی دشمنی لیندے لیکن بڑے بڑے دشمنیاں لیندے نے اے
دیکھو میرا ننا کیا پتر علی اصغر یہ تو کسی دی عداوت نہیں سمجھتا حسین کبھی لایا بات ماں دی مامتا نے طرف کے مجبور نہ کیتا ہوں میں حسین اتمام میں حجت واسطے آیا وا چند قطرے پانی دے دے گے حوض کوثر دے جام پلا کے ادھار واپس کر دیا گا چند پانی دے قطرے دے دے گے حوض کوثر دے پانی دے جام دے کے دن حشر دے اپنے نانا جی دے گل لے کے تاکہ اس ادھار دا بدلہ لا دیا گا میرے امام نے جس وقت خطاب فرمایا لوگوں انہاں ظالماں دے اندر کسی دی ہمت نہ پئی علی دے پیتے نے پانی دے دئیے کسی دی ہمت نہ پئی زہرا دے خاندان نال تعلق رکھنے والے نے پانی دے دئیے میرے امام پاک جس وقت انہاں کوفیاں لاجوسیاں یزیدیاں تگا بازاں دھوکے بازاں دے سپاہیاں وال پے تکدے نے آواز آئی حسین داوے لال بھی بچ کے نہ جاوے میرے امام نے جلدی نال سزا دینی سی میرا لال آئی امام بچے نے جلدی نال بچان دینے اولاداں والے ننے ننے بچیاں نو سینیاں تے کھلاؤن والے ننے ننے بچیاں نو کھلاونے لے کے دین والے ننے ننے بچیاں نو ننے ننے کپڑے سوا کے دین والے میرے پیر حسین دا پہاڑ جدا جگرا ہوئے گا تیرے جلدی نال میرے پیر نے شہزادے نو سنبھالن دی کوشش کی ہے پر لے کے گودی اندر علی اصغر نو ایک شانی شمر شریر تائیں پیاس دے مارے تڑپ دائے پانی دے دے میرے صغیر تائیں پلک مار ہرمل میں تیر ایسا اگو مار ہرمل نے تیر ایسا آیا رحمنا کسے بے پیر تائیں روندہ خیب اول حسین مڑیا والو حلق چو کھچدا تیر تائیں حضرات مکرم میرے امام جس بڑے کھلوٹے نے ہرمل نے ایسا تک کے تیر مارے امام دے ننے جو 6 مہینے دے بچے دی گردن چو پار ہو جاندہ ہے اس پہ کھنو سمجھ سکتا ہے کہ دے ننے ننے بچے ہونے گے بلا شہزادیاں نو اپنی گوٹی بچے کھلاندہ ہوئے گا نہ منظر کشی کرنے والے بدر شاہ منظر کشی کر سکتا ہے کرسی دے بیٹھ چیر دے بیٹھ کے ممبر محراب اندر شہادت پڑھنی سوکھی ہے بزم سجا کے شہادت سننی سوکھی ہے تو کھیلا کے دما پوچھانے اوے جاندے مر ویندے وچ جھولی اوے آکھی موت ندانا والی او جڑی سمجھ نہ سکدے بولی تے ول ول منہ نہ پیدا دیکھنی جند رہ گئی تھوڑی تھوڑی او میں قربان حسین دے صبر تو جنے بچے کو آئے وچ جھولی امام پاک نے شہزادے نے ویکھیا شہزادے دی گردن چوں تیر پار ہو جاندے او تیر لمبائے میرے امام دے شہزادے دی گردن چھوٹی ہے اے تیر لمبائے میرے امام دے شہزادے دی گردن چھوٹی ہے تیر گردن چوں پار ہو کے میرے امام دے بازو وچ پیوست ہو جاندا ہے جدوں بازو وچ پیوست ہو جاندا ہے حضرات مکرم سنیا جے یار میرے امام نے جلدی نال تیر کھچیا ہے یار ایتھے میرا بہت زور لگتا ہے اس جگہ تو آواز دی پک بنا دے مہربانی تیری میرے امام پاک نے جس ویلے تیر کھچیا بازو وچوں میرے امام پاک نے جلدی نال شہزادے دی گردن چوں تیر کھچ لیا شہزادے نے اپنے باپ دیاں نظراں وچ نظراں پا لئیاں شہزادہ باپ ول پیا ویکھدا ہے باپ اپنے شہزادے ول پیا ویکھدا ہے ہچکی بج گئی میرے امام پاک نے شہزادے ول ویکھیا انج لگیا جویں باپ تے بیٹے دیاں نظراں دا ایکسچینج ہو گیا ہوئے بیٹے نے آکھیا وے ابو جی کی ہویا جی آج دنیا دا پانی نہیں ملیا ابو جی کو سر دے جام رہ کے بابا علی کھلوتے اور خوش جدا زہرا کھلوتیاں والے میرے امام نے شہزادے والے ویکھیا جلدی نال خون دا چلو پڑھ کے میرے امام نے اپنے لباس نال ول آوے اے دکھ اولاد دا سب تو ڈاڈا ایک ڈاڈی تقدیر ماما کو
یارو میرے امام پاک نے جس ویلے شہزادے نو سینے نال لا لیا لا کے میرے امام پاک شہزادے ول ویکھدے نے میرے شہزادہ امام علی اصغر نے جان جان آفرین دے سپرد کر دیتی ہے شہزادہ شہید ہو گیا انا للہ و انا الیہ راجعون میرے امام جس ویلے شہزادے نو لے کے خیمے ال واپس جاندے نے خیمے دے دروازے تے سیدہ شکیلہ اے میرے امام دی ننی جی کھلوتی انتظار کوئی کر دیے اور میرا ویر آ جائے گا کس ظالم پانی دے دیتا ہوئے گا میرا شہزادہ پانی پی کے آ جائے گا اے ننی جی پیٹی میرے امام دی امام علی اصغر دی ہمشیرہ سکینہ کھلوتی ہوئی ہے چھوٹی جی شہزادی ہے امام خرامہ جو خیمے اول پہنے نے کچھ فاصلہ رہ گیا سجدہ سکینہ نکے نکے قدم پٹ کے باپ دے قدمہ وال تر پیندی ہے ابو جی لیاؤ مینو دے دیو لیاؤ مینو دے دیو میرا ویر ویکھو جدو خیمے چو گیا سی ہتھی نہیں سی پیارا دا جدو گیا سی تڑپدا سی جدو گیا سی سسکدا سی جدو گیا سی لبا پہ زبان پھیردا سی بڑا ترے آیا سی اور ویکھو کہ چین نہ لگیا ہوندا ہے کہ کراؤ نہ لگیا ہوندا ہے ابو جی لگدا ہے میرے ویر نو پانی مل گیا ابو جی لگدا ہے کسی ظالم نو ترس آ گیا لگدا ہے میرا ویر پانی پیا میرے باپ نالے اپنی ننی جی دھی دیاں گلاں سندے نے نالے علی اصغر نو سینے نال لاندے نے میرا ویر میرا ایمان جدو شہزادی دیاں گلاں سندے نے شہزادی حسرت بھریا نظراں نال اپنے باپ دا چہرہ ویکھدی ہے تے کوئی سوچدی ہوے گی اج کی گل ہے اج باپ جواب کیوں نہیں پیا دیندا جدو شہزادی ویکھدی ہے میرا پیر حسین نال شہزادی نو پیار کردا ہے نالے علی اصغر نو سینے نال لاندا ہے نالے میرے امام دی ہچکی بج جاندی ہے جدو امام نے شہزادی نو سینے نال لایا شہزادی رو کے عرض پئی کردی ہے ابو جی میرے ویر دی خیر وے میرے ویر دی خیر وے اے شالا وچھڑے نہ ویر کسے دے نہ ہون نمان یا پہلا جس پین دا ویر نکلی اس کی دنیا تو لینو جدو میرے امام پاک شہزادی نو دلاسا پہ دیندے نے شہزادی روندی ہے پئی علی اصغر میرا ویر دے دینا میرے امام کہندے نے شہزادی پریشان نالے میں حسین صابر دی تھیے میرا ویر اج دنیا دا پانی نہیں پی گیا اور حج حوض کوثر دے جام پی گیا تیرا شہزادہ شہید ہو گئی اے تیرا ویر کدی تین نظری نہیں آوے گا ویر کدی تین روندا نظری نہیں آوے گا اور کدی تیرا ویر پانی منگدا نظری نہیں آوے گا اور کدی تیرا ویر تیری گودی وچ کھیڈدا نہیں آوے گا اور کدی ویر نو ویکھنا نصیب نہیں ہوے گا ہن کدی ویر نو ویکھنا نصیب نہیں ہوے گا میرے امام نے جس شہزادی نال پیار کیتا میرے امام نے جس ویلے شہزادی نال پیار کیتا امام علی اصغر نال پیار کیتا فرمایا شہزادی ابو شہید ہو گئی سیدہ روئے پیا صابر حسین دی دھیاں صبر کری صابر حسین دی دھیاں صبر کری میرے امام پاک جس ویلے شہزادی نال پیار کردے نے امام علی اصغر نال پیار کردے نے دوواں نوں لے کے خیمے اندر ٹر جاندے نے قیامت صغریٰ دا عالم پایا اور دن دن دے ترے آئے سیدی ہویاں سب دیاں خشک زباناں او پھر بھی ود ود جانا دتیاں اوے نا غازی شیر جواناں جس ویلے امام خیمے اندر ٹر گئے بڑی جلدی نال بیان کر دیا یار میرے امام پاک نے بیبیاں نوں کول بلا رہے شہر بانو قریب آ جا زینب قریب آ جا
مشیرہ تو بھی قریب آ جاؤ جب بیبیاں آ گئیاں میرے امام پاک نے خطاب فرمایا حسین دا امتحان ہو گیا اے بیبیوں تہاڈے امتحان دا ویلا شروع ہو گیا فرمایا اپنے پردے دا خیال رکھیا جے حسین جا رہے میرے پیر نے گھوڑے وال جب قدم رکھیا نا سیدہ دی نظر پہ گئی وے ویر اج تینوں گھوڑے تے سوار کرنے والا بھی کوئی نہ رہ گیا وے آپ گھوڑے تے چڑھاؤن والے وے محمد نو سوار کرنے والے وے عباس نو سوار کرنے والے اج تینوں گھوڑے تے سوار کرنے والا کوئی نہ رہ گیا جب میرا جلبین ہوا جبریل براق تھمایا جب علی والخیبر چلے نبی پاک نے آپ چڑھایا جب علی والخیبر چلے نبی پاک نے آپ چڑھایا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری علماء اہل سنت حسینیت حضرات مکرم جب علی والخیبر چلے نبی پاک نے آپ چڑھائے آج کوئی نہیں اور رہ گیا واگاں پکڑنے والا جدوں وار حسین دا آیا پکڑ لگام کوڑے دی بی بی آنکھیں لے چاڑے مڑی دیا جاؤ میرے امام نے سیدہ نے گھوڑے تے سوار کیتا امام جاندیا کہندے نے مشیرہ عرض کیتی ویر کی گل فرمایا ہے میرا ننی جی سکینہ دا خیال رکھنا وے ویر کی گل فرمایا نہیں میرے سینے تے سر رکھ کے ساؤن دی عادت پئی ہوئی ہے اے باپ انہوں نے بڑا پیار کر دیے اے میری ننی جی معصوم شہزادی ہے اے دن دن دی ترے آئی ہے اے جدو میں نے لبے گی تے روے گی اے دے سر تے دستے شفقت پھیرنا ہے اے دا خیال کرنا ہے پچھو روندی نہ پھرے اے پچھو روندی نہ پھرے میرے امام نے جدو پیار بھریا گلا کی دیا سیدہ سکینہ دے سر دے ہاتھ پھیریا امام خیمیہ چو باہر آ گئے گھوڑے تو سوار ہو کے میرے امام نے مدینے والے منہ کر کے دعا منگی اے نانے نو آخری سلام پیش کیتا ہے تے گھوڑے دی واگ پھڑ کے گڑ موڑ دے مکینوں گھوڑے دی واگ پھڑ کے علی دے پتر نے جدو کھچیے نبی دے صحابی نے جدو کھچیے راکب دوش مصطفیٰ نے جدو کھچیے اے جنت دے نوجواناں دا سردار جدو میدان جنگ ول ٹرن دا ارادہ رکھ رہے شجاعت بدر نو انج لگیا اے جنت دے دروازے کھول کے حورا نے تکیا تے ہوئے گا اے ملائکہ نے آسماناں دے دروازے کھول کے جھانکیا تے ہوئے گا مولا حسین ایڈا جگرا رکھدا ہے سارے خاندان میں شہید کروا کے انہیں اپنی جان دین پیا جاندا جس میرے پیر نے گھوڑے نو اڈی ماری گھوڑا چلن دا نام نہیں پیا لیندا میرے امام دے کنا وچ ننیاں سسکیاں دی آواز پئی آندی ہے ہائے ابو جی ہائے ابو جی ہائے ابو جی میرے امام نے گھوڑے دیاں لتاں ول ویکھیا میرے امام دی ننی جی چھٹی سکینہ گھوڑے دیاں لتاں نو گھوڑاوے وچ لے کے پئی روندی تے پئی عرض کر دیے وے گھوڑیا ٹھہر تے جا تینوں ایڈیاں چلدیاں کاریاں نے مینوں اپنے بابل دا چہرہ ویکھ لین دے مینوں اپنے بابل دا مکھ ویکھ لین دے او سکینہ یتیم ہون والی ہے ہن اج تو بعد کبھی بابل دا چہرہ ویکھنا نصیب نہیں ہوے گا مینوں اپنے بابل دا مکھ ویکھ لین دے مینوں اپنے بابل دا مکھ ویکھ لین دے ٹھہر جا علی اکبر نو لے کے کیوں واپس نہیں آیا وے علی اصغر نو لے کے کیوں واپس نہیں آیا وے آل نو لے کے کیوں واپس نہیں
عباس نو لے کے کیوں واپس نہیں آیا اولاداں والے میرے پیر دی دھی جدوں پئی روندی ہے امام دی نظر جو پئی گھوڑے تو تھلے چھال مار اوے ننیاں دھیاں باپ نال بڑا پیار کردیاں جدوں بابل گھر جاندے دھیاں جلدی نال دوڑ کے دروازہ کھول دے دیا دروازہ کھول دیا بابل نو پانی دے دیا پیروں بچ جتیاں پواندیاں نے میرے پیر دی دھی جدو روندی ہے پئی امام نے کوڑے تو چھلانگ لائی سیدہ نے سینے نہ لایا فرمایا دیے حسین دی دھیے صبر کر عرض کی ابو جی علی اکبر شہید ہو گیا ہے سکینہ نے سی نہیں کی علی اصغر ننہ گیا ہے سکینہ نے صبر کیتا ہے چاچو عباس کے بازو کٹے گئے سکینہ نے ابو جی ان میں کی کرا میرا باپ تر چلے آئے دس محرم دا مرکزی پروگرام کرنے والے مدینہ لے کر وہ ہر بس یار سکت نہیں میں کیویں بیان کرا منظر کشی کیویں کرا سینے میں دل رکھنے والے میرے امام نے تینوں سینے نہ لائے فرمایا سزا دیے چند لمحہ دا تیرا باپ مہمان چند لمحہ دا تیرا باپ المہمان سزا دی صبر کری سزا دی گل منگڑی پا کے اپنے بابل نال پیار کیتا میرے امام نے آواز ماری خیمے اول فرمایا ہمشیرہ زینبی دوڑ کے باہر آئی پردہ پیار بی بی ادو کی میرے باپ میرے ویر کی گل فرمایا میں آخ کے آیا سا میری دھی دا خیال رکھیا جے میرے ہنڈیاں ہی پئی روندی ہے بعد کی کرے گی سجدہ آخیا بے ویر خیمے اندر کوئی علی اصغر دے اس تو پیار ہوتا ہے بڑی اکبر دے ٹکڑے آتے پیا کوئی ہوتا ہے قیامت سغرا دا عالم بپائے وہ ویر پتہ نہیں لگیا ہے اے میری بیٹی تھی سیدہ سکینہ پنیدی باہر آ گئی ہے کتے اے ویر میں دا خیال کرا گی امام فرمایا شہزادی نو لے جا اینو لے جا شہزادی نے میرے امام نے جس ویلے شہزادی نے سینے نال گل منگڑی لائی ہوے گی تے دھی سکینہ نو پتہ ہوے گا اے آخری گل منگڑی ہے پھر کبھی باپ دا سینہ نصیب نہیں ہوئے گا میرے امام پاک نے جس ویلے شہزادی نو سینے نال جدا کیتا یار سیدہ نے شہزادی نو کھچیا ہوئے گا میں اکھاں بند کر کے پلکاں دے بوئے ٹھو کے ویکھیا مینوں انجی لگیا اوے دھیاں والے مینوں انجی لگیا میرے امام دی ننی جی بیٹی کدی خیمیاں ول قدم پٹدی ہوے گی تے کدی پیچھے مڑ کے باپ ول ویندی ہوے گی ایک ہاتھ پھپھی ول ہوے گا ایک ہاتھ پیچھے باپ ول ہوے گا ایک کندی ہوے گی پھپھی ٹھہر جاؤ منو باپ میں خلین پھر کدی زلفاں سوارنیاں نصیب نہیں ہون گیا بس یار میرے امام نے جلدی نال شہزادی نال ودا کیتا گھوڑے تے سوار ہو کے میدان جنگ اندر ٹر گئے جلدی نال آخری گل کر دیا میرے امام نے لوگوں کو خطاب فرمایا بھائی ہزار دا لشکر جرار تغالت وچ نہیں جاندا میرے امام نو گھیرے وچ لے لیا ایک نے تیر ماریا پیشانی وچ لگیا ایک نے نیزہ ماریا میرے پیر حسین دے سینے وچ لگیا اے نبی دے صحابی دی پیشانی وچ لگیا اے نبی دے دوترے دی پیشانی وچ لگیا اے نبی دے محبوب دی پیشانی وچ لگیا اے نبی دے کنیاں تے سوار ہونے والی دے پیشانی وچ لگیا اے جو کہنا اے جنت دے سردار دی پیشانی وچ لگیا جب میرے امام کھڑا جاندے نے گھوڑے نوں پتہ لگ گیا پیر تھلے آن لگا گھوڑے نے جلدی نال گھٹنے ٹیک دتے آکھو گے بدر شاہ جذباتی گلاں نے تینوں کی پتہ ہوئے او جس سواری دی نسبت میرے
انہا شعور مل جاندہ ہے اتھے خطاب کا نوا چیپٹر کھل جائے گا نہیں تو میں تنہوں اپنے نبی دی سواری یافور دیاں گلنا سنا کے جاندہ ہے جنہوں میرے نبی کہیں سی جاؤ فلاں صحابی نو بلا کے لے آؤ میرے نبی دی نسبت نے انہیں انہا شعور دے دیتا سی انہیں انہیں اویرنس دے دیتی سی انہا علم دے دیتا سی لوگو وہ جا کے جلے صحابی نو نبی کہیں سی انہوں جا کے میرے نبی دی سواری ہو گدا یا بھول لے آندہ سی اے لوگوں نسبت آیا لے میرے امام نے جس ویلے کوڑے پہ لڑکھڑا کے زمین والا لگے کوڑے نے گھٹنے ٹیک دیتے میرے پیر میں چوٹ نہ آ جائے میں اکھاں بند کر کے ویکھیا منید لگیا آغوش زہرا کھل گئی سنبھل جاویں مسافر بچیا وے میں چک لواں وچ جھولے شالا جامن دے زخموں بچیا وہ جنہ تڑی لاش مٹی بچ رہی بس یار میرے امام پاک جو کربلا دے میدان جنگ اندر آ گئے دوڑ کے شمر میرے امام دے سینے تو سوار ہو جاندے فرمایا کیڑا ویلا ہو گیا ہے کہندا ہے جی جمعے دا ویلا ہے آؤ سنو حسینی پیغام لے لو ایسے پوری بزم دی کو فکر دے جاواں حسینی فکر کی ہے حسینی میسج کی ہے حسینی پیغام کی ہے جڑا حسینی ہوئے گا جان پر جائے گی کبھی نماز نہیں چھٹے گا بڑا حسینی ہوئے گا جان چلی جائے گی لوگوں پیغام لے لو بدر شاہ پورے خطاب کا خلاصہ لے لو جان چلی جائے گی کبھی شرابی دے ہاتھ جو ہاتھ نہیں دے گا کبھی زانی نو ووٹ نہیں دے گا کبھی فاسق دے پیچھے نہیں جائے گا کبھی فاجر دی نسبت چ نہیں بیٹھے گا میرا حسینی ہوئے گا بد کردار نال تعلق نہیں رکھے گا میرا حسینی ہوئے گا نبی دی شریعت کا راکھا ہوئے گا نبی دی شریعت کا پہرے دار ہوئے گا نبی دی نبوت کا راکھا ہوئے گا میرا حسین ہوئے گا لوگوں کبھی دنیا پہ نبی دی شریعت میں گنڈ نہیں کرے گا حق تے کھڑا ہو جائے گا تے موت دی اکھ وچ اکھ پا کے کھلو جائے گا آکھے گا او دی آن رہ جائے او دی شان رہ جائے او لٹی جاوے پاویں چوک حسین دی پر زندہ نانے دا اسلام رہ جائے بس یارو ہمت نہیں میں آگے بھی خطاب کرنا رات پھر فیصل آباد خطاب کرنا ہے میں آج واپسی پڑھنی سی لیکن دکھ دا عالم ہے میرے کو آج مسائل پڑھے نہیں پہ جاندے کرب دا عالم ہے حقیقت ہے کہ میرے پیر حسین دے مسائل پڑھنے ایک پہاڑ جدا کسی جگرہ ہوئے تو بیان کرے تو کچھ سنے انشاءاللہ کدی زندگی رہی تے کربلا دی واپسی ضرور پڑھا گا میں جلامہ صاحب نے ہونے لگے آخر میں واپسی بھی پڑھنی ہے لیکن ایک گھنٹہ خطاب ہو گیا بھائی کڑیاں ویکھو ذرا ایک گھنٹہ خطاب ہو گیا 10 منٹ اور دے دیا پھر علامہ صاحب راضی ہو جان گے پھر تسی دوبارہ واپسی نہیں میں سجنا ہی نہیں کہا کام پورا ہو گیا اگلے سال خطیب نواں بدل لئیے بولو تو صحیح یار پھر واپسی میں کہنا اگلے سال سن لیں گے چلو اس تو اگلے سال اس تو اگلے سال وہ ایک لطف رہندا ہے دوبالا محبت رہندی ہے کسی دی تانگ رہندی ہے میلہ بھریا چھڑ جانا چاہیے کی خیال ہے سبحان اللہ ہوں تو سب ووٹ دینا گل ووٹ دی ہوئی ہے میرا حسینی ہوئے گا بھئی ایتھے ختم کر دیے تھی سارے علامہ صاحب نے لال کے گوانڈیاں کا ساتھ دیتے ہیں بھی میں دوروں آیا اس واسطے بولو میرے امام آپ جب شہید ہو گئے نا آپ نے فرمایا میں نماز پڑھنی ہے میں نماز پڑھنی ہے انہیں آکھیا اچھا موت تو ڈر گئے فرما نہیں یہ شیوہ حق ہے مشہور ہمارا سر دینا عبادت میں ہے دستور ہمارا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ